السلام علیکم۔ مارکا، کے حال اے؟ امید اے خیر مہر ہوسی۔ اتری جیواں ہا جے پانی اسے کتیں دے پیواں ہا۔ اسیں جیہڑا مہینہ اے وادی سونڈ سکیسر دے وچ سیالے دا جامے، مطلب سیالا شروع تھی ویندا اتھے جس ویلے اسیں چڑھ ویندا۔ تے اسیں چڑھ گیا تے پرانے زمانے چ تے گھڑیاں دے پانی ہونے، کھوہاں دے ہونے، اس واسطے پانی دا ٹھڈا ہونا یا مناسب ہونا، پیونے کن سوادی ہونا اک بڑی وڈی نعمت اے۔ ہن فریجاں دیاں سہولتاں ہن، اسی اپنی مرضی دے نال پانی اس درجہ حرارت تے کر گھنے، اوکا چل وی کر گھنے، نارمل we کر گھنے۔ پر اس ویلے پچھے چونکہ بھدریں لگا ہویا ہونا اے تے اس دے وچ پانی تھی وینے تتے۔ تے بڑی شودے لوگ کوشت کرینے ہونے تے پانی تے وت وی تتا ہی رہنا اے۔ تے اس واسطے اسیں جس ویلے آنا تاں اس ویلے پانی ٹھڈے تھی وینے ہن، ہوائیں ٹھڈیاں شروع تھی وینیاں ہن گھلنیاں، موسم سوہنا تھیون لگ پونا تے سیالے دی ابتدا تھی وینی اے تقریباً۔ اس واسطے کوئی کہیں وڈکی شودی جس ویلے پانی پیتا، تسی ہوسی نا، دھپ تاں دیہاڑاں تے ظاہر اے ہونی اے، تھوڑی تھوڑی گرمی تاں ہونی اے شروع شروع دے وچ۔ تے وت پانی ٹھڈے ہوا اتے پئے ہوون گھڑے، تاں انہاں دا جیہڑا پانی ہونا، اوہدا وی ہک اپنا سواد ہونا۔ تے اسی وی جس ویلے اٹھویں تے نویں چ پڑھنے آں، اس ویلے انہاں ہی گھڑیاں دا پانی استعمال کرینے آں۔ تے واقعی ایہہ کہاوت بالکل 100% ٹھیک اے بھائی، جیہڑی شودی وڈی ماؤ آکھیا نا بھائی، اتری جیواں ہا جے پانی اسے کتیں دے پیواں ہا، اس بالکل سچ آکھیا۔ تے ایہہ پوزیشن ہونی انہاں ٹھڈیاں گھڑیاں دے پانیاں دی، بھائی بندہ پانی پی پی کے رجنا ہی نیا۔ واقعی بندہ ضرورت توں زیادہ تے ہنجے بلا ضرورت وی زورے نال وی پانی پی وینا اے۔ ہک تاں او ٹھڈے اجے تھی وینے، انہاں دا درجہ حرارت اجے ہونا اے پانی دا۔ تے دوآ واقعی اس مہینے دے وچ پانی دا سواد وی بدل ویندا۔ او پانی جیہڑا اگے اسی پینے پئے ہونے آں، ہونا تاں اوہی اے، پر اسیں دا جیہڑا سواد اے نا، او کوئی وکھرا۔ تے اس توں پہلے کہ تساں، بلکہ چلو اگلیاں جیہڑیاں ویڈیوز ہن نا، انہاں دا تعارف نہ دینے، جے گل لمی پئی تھیندی اے۔ اج صرف تساں ایہہ آکھان سناونا مقصد اے۔ تے انشاءاللہ وت ہن جلدی تساڈی خدمت وچ حاضر تھینا۔ تھوڑے جیہے کوئی روجھے انجے دنیا دے، جو کن او کسے شاعر نے آکھیا، "تجھ سے بھی دل فریب ہیں غم روزگار کے۔" انجے یار بس کماں دھندیاں چ بندہ رجھا رہنا۔ تے وت ایہہ وے بھائی، مینڈی جیہڑی ویڈیو ہونی اے، ایہہ انجے میڈا اپنا خیال ہی ہونا جس ویلے میں آ وینا۔ تے اس وچ مسئلہ ایہہ ہونا بھائی، ہر ویلے بندے دا موڈ ہکا جیہا نہیں ہونا۔ ہاں، یا تاں اکا چھوہراں چھکراں دا کم اے، با اکا جیہڑے فارغ البال ہونے نے، انہاں دی کوئی ذمہ واری نہیں ہونی، کوئی کجھ نہیں ہونا، او ہر ویلے تازے رہنے۔ تے جس ویلے معاشرتی ذمہ واریاں ہونیاں ہن بندے تے، کم کار ہو گئے، نوکریاں روزگار ہو گئے، باقی معاشرتی جیہڑیاں رشتہ داریاں تے بچے تے ساریاں لوکاں دا خیال رکھنا، معاملات ہونے ہن مختلف ہر کہیں دے۔ تے او وت جس ویلے نبھینے نبھینا بندہ جیہڑا نا، او اپنے مزاج تے قابو نہیں رکھ سکنا۔ تے میں وی جے دیہاڑے چنگا خوش ہونا، اسے دیہاڑے ماں وی ویڈیو آنی اے۔ اونج خیالات آنے رہنے ہن، ایہہ دیہاڑاں تے وی کئی واری کمے تے بیٹھے ہونے تے بڑے مزے دیاں گلاں آنیاں ہن ذہن اچ۔ پر بس اس ویلے ایہی صورت ہونی اے بھئی ویڈیو نہیں بن سکنی ہونی۔ تے ایہہ نال نال میں تساں نشارے دے نظارے وی کرائن تے اکھان وی سنی گیا۔ تے امید اے اگلی ویڈیو دی ہاڑ رکھسو۔ رب راکھا۔